تاڑی مارو اک دفعہ جی۔ پوائنٹ دا چودھری اسماعیل سدھو جٹ دی ٹیم دا جی۔ ایدھر کبڈی 51 جٹ دی طرفوں نوجوان دی کبڈی جی۔ عثمان حیدر کبڈی کلب 51 بہرحال۔ او منڈا لگا دھن گجر، دھن گجر رانا زبیر اللہ۔ آیو دھن گجر 10 چک والا، اشفاق تیلی دے پنڈ دا، رانے اشفاق تیلی دا۔ ایہہ دھن گجر بھائی آصف جٹ دا شاگرد، رانا اسحاق اللہ صاحب پاکستان پنجاب پولیس والے۔ چل وی منڈا علی رضا کبڈی پائے گا 50 جٹ دی طرفوں۔ علی رضا۔ کبڈی علی رضا دی جی۔ کبڈی علی رضا، 50 جٹ دی طرفوں کبڈی۔ وڈے سیٹ آؤ جی، تیار ہو گئے گراؤنڈ دے وچ وڈے سیٹ۔ عباس پاکستان آرمی، 3 14 اور کہار جٹ بائی، دونے سیٹ جلدی تیار ہو کے گراؤنڈ چ آؤ جی۔ پوائنٹ ہو گیا ایس ویلے جاف لین دے کھاتے، پوائنٹ ہو گیا 51 چک دا چودھری آصف نمبردار دی ٹیم دا۔ چل وی ندیم گھوڑا، ایس ویلے کہندے منڈے دی چڑھت پوری آ تے ایس منڈے دے کہندے بڑے گھر گھر چرچے آ کبڈی دے وچ۔ آؤن والے ویلے چ وڈا سٹار ہوئے گا ندیم گھوڑا۔ او کنی والا منڈا کیتی ٹرائی دھن گجر نے، لیکن پوائنٹ ایس ویلے 51 چک دی ٹیم دے کھاتے۔ لو جی، حسنین 50 چک والا کبڈی پائے گا۔ آہ 2 نمبر توں بغلاں بھریاں واں، لگدے ہوئے زور، قینچی وج گئی حسنین 50 چک والا۔ لیکن ایس ویلے لگدا کہ پوائنٹ جیہڑا اوہ جاف لین دے کھاتے جڑے گا۔ مجید جٹ دی وسل دسے گی کہ ایہہ پوائنٹ کیہدے کھاتے جاندا وا۔ 30 سیکنڈ دا سماں اور پوائنٹ ہو گیا جی 51-12 دی ٹیم دے کھاتے۔ چل وی کبڈی پائے گا ریحان کاٹھیا، 95-12 والے پنڈ آ منڈے دا، ریحان کاٹھیا۔ بھائی وڈیاں ٹیماں پہنچو۔ اور میں رانا زبیر اللہ صاحب، پاکستان آرمی انٹرنیشنل کبڈر، رانا احسان صاحب، 108-12 پنجاب پولیس سابقہ کبڈر، گراؤنڈ نمبر تے ویلکم، زندہ باد جی۔ پوائنٹ فیر اک دفعہ 51-12 ٹیم دے کھاتے، ریحان کاٹھیے نے کیتا انک دا وادھا۔ چل وی کبڈی محمد فیصل دی۔ اور میں سٹیج تے بیٹھے ہوئے کلے کلے بندے دا شکریہ ادا کردا واں۔ ایدھر محمد فیصل، فیصل۔ آہ پوائنٹ ہو گیا جی 50-12 والی ٹیم دا، پوائنٹ ہو گیا چودھری اسماعیل دی ٹیم دا جی۔ اور بھائی شفقت ورک جٹ، احمد چیئرمین اور منور بھٹی بھائی اور آصف بھٹا بھائی، ایہناں نے بلے بلے والا ماحول بنایا وا۔ ایہناں دے پیار دا، ایہناں دی محبت دا شکریہ جی۔ چل وی کبڈی ندیم گھوڑے دی۔ ندیم گھوڑے دی کبڈی۔ ایدھر عامر کھڑا، آہ 2 نمبر توں لگا خضر جٹ۔ پوائنٹ ندیم گھوڑے دا، پوائنٹ ہو گیا 51-12 والا۔ اوئے احمد، اوہ وڈیاں ٹیماں پچھے ہو، جلدی کر۔ ہن دیکھ کتھے تیار کرواؤ اوہناں نوں۔ حسنین جٹ کبڈی پائے گا فیر اک دفعہ۔ 50 جٹ دی ٹیم دا حسنین جٹ، اگیوں لگ گیا منڈا۔ 51 جٹ دا بڑا خطرناک جاپھی آ، کوئی موقع نہیں دے گا ایس نوجوان نوں نٹھن دا۔ حسنین جٹ نوں پوائنٹ ایس ویلے 51 جٹ دی ٹیم دے کھاتے، فیر اک نمبر دا وادھا ہو گیا جی۔ جی کہار جٹ کبڈی کلب تے عباس پاکستان آرمی 3-14، دونے ٹیماں بھائی فائنل واسطے گراؤنڈ چ پہنچو۔ اور انشاءاللہ ساڈے مہماناں نے وڈے میچ دے وچ تگڑے اعلاناں دا اعلان کیتا۔ انشاءاللہ جوں ہی ٹیماں آ گئیاں، میں اناؤنسمنٹ کراں گا کہ کی کی ساڈے مہماناں نے وڈے میچ ریڈراں تے اور سٹاپراں دے کی کی انعام لائے آ۔ چل ریحان کاٹھیے دا کبڈی آ۔ آہ اگے دھن گجر، دھن گجر، ریحان کاٹھیا۔ اور ریحان کاٹھیا، دھن گجر، دھن گجر، دھن گجر، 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 گجر۔ آئے ہائے، ایدھر آ پر سٹیج تے آ۔ آیو دھن گجر، ایدھر آ گجرا۔ چودھری آصف صاحب، ایہہ منڈا کہندے لکھاں چ کوئی آ، دھن گجر۔ محمد فیصل۔ محمد فیصل کبڈی پائے گا اک دفعہ فیر جی۔ اور 2 نمبر تے منڈے نے کیتی ٹرائی۔ فیصل، فیصل 47 جٹ والا۔ او بلے، بلے، بلے۔ پوائنٹ ہو گیا 51 جٹ دا۔ توں وی ایدھر آ ریڈرا ذرا، سٹاپرا ایدھر آ۔ 51 جٹ دا سٹاپر ایدھر آوے جی۔ آ جا، چودھری آصف بیٹھا تیرا ٹیم اونر، چودھری آصف نمبردار، رانا ذیشان ذیلدار، ڈاکٹر عرفان بھٹی صاحب، کیا بات ہے جی۔ اور ملک شہزاد اعوان صاحب، اعوان ڈیری فارم، اور چودھری محمد ندیم صاحب جرمنی والے، اور ایہناں دے نال نال ماشاءاللہ ملک جاوید اعوان صاحب، اوہناں دا پتر ملک عامر جاوید اعوان۔ چل وی کبڈی، حسنین جٹ دی کبڈی۔ منور، ٹیماں پچھے ہوئے یار۔ ہائے ہائے ہائے، صدقے، منڈے نے وی لاہ کے پورا سٹیا ای او حسنین۔ ہائے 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 صدقے۔ زور جواناں دے۔ آؤ، لک بھریا کہ کھچاں وجدیاں ہوئیاں، لک بھریا کھچاں وجدیاں ہوئیاں۔ زور جواناں دے، پوائنٹ 51 جٹ دا۔ ایدھر آ، او جاپھی ایدھر آ، چودھری آصف نمبردار تینوں لاگیوں دیکھنا چاہندا، نٹھ گیا ذرا۔ تینوں تاں لبھدا نہیں، نہ چودھری آصف لبھدا، نہ توں لبھدا۔ نمبردار پیسے ہی دے رہیا اوہ۔ آہ دیکھ، چودھری آصف نمبردار، چودھری اسماعیل۔ میں کہندا کہ ہر بندہ ہر کھڈاری دی حوصلہ افزائی کر رہیا۔ ریحان کاٹیا، دھن گجر، دھن گجر، دھن گجر۔ او جی او گجرا، راتی اس نوجوان نے 44-12 چ جپھیاں دی بارش کر دتی دھن گجر نے، کل وی اور راتی وی۔ اج فیر ایہدا میچ اے اوتھے۔ چل بئی، علی رضا کبڈی پائے گا، 50 جٹ دے علی رضا۔ علی رضا۔ او کنی والے دے منڈے نے ٹرائی کیتی، علی رضا۔ علی رضا۔ 50 جٹ دا ریڈر علی رضا۔ اگے 51 جٹ دا جاپھی، باہاں کھلاریاں ہوئیاں۔ پوائنٹ علی رضا دا۔ علی، توں وی آ پت ایدھر۔ آ جا، آ جا۔ چل وی، ہاں جی، آ سماں ہو گیا۔ چودھری ساجد بشیر بھٹے والوں اعلان آ کہ 500 روپیہ حسنین دے ہر جپھے دے تے اور احتشام بائی ایہدے واسطے اگر نمبر لے کے آؤندا تاں 500 روپیہ ایہدے واسطے جی۔ آ لگا خضر جٹ، بغل بھری آ خضر جٹ۔ آ ندیم گھوڑا۔ چودھری آصف، ندیم گھوڑا۔ گھوڑیا، آ جا چودھری آصف کول، آ جا، آ جا، آ جا۔ چل وی فیصل، فیصل کبڈی۔ او کنی والے منڈے نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ ایس ویلے، صدقے، صدقے، زندہ باد جی۔ انک دا خوبصورت وادھا کر گیا اپنی ٹیم دے کھاتے۔ ٹیم پہنچو جی کوہاٹ جٹ کبڈی کلب تے عباس پاکستان آرمی 3-14 بائی، ٹیماں پہنچو جلدی کر کے۔ اک ٹیم تاں اوہ تیار ہو رہی ہے، 3 والی، 28 والی ٹیم کس سائیڈ تے جی؟ کوہاٹ جٹ۔ چل وی۔ آ رہے، آ رہے بھائی، اوہ سامنے تیار ہوئیاں دوویں ٹیماں۔ آہ 2 نمبر تے لگا منڈا۔ پوائنٹ ہو گیا جی 51-12 والا۔ پوائنٹ ہو گیا 51-12 والی ٹیم دا، عثمان حیدر دی ٹیم دا جی۔ چل کبڈی، محمد حسنین کبڈی پائے گا فیر اک دفعہ۔ محمد حسنین، او 2 نمبر تے منڈے نوں ٹچ کیتا، لیکن ایہہ منڈے دی تسیں دلیری دیکھو اور گٹا پھڑ کے نال ہی قینچی مار کے کر کے انک دا وادھا اور اک ہور پوائنٹ 51 جٹ دی ٹیم دا جی۔ سجاد جسڑ۔ چل وی کبڈی، ندیم گھوڑا۔ اج کل ایہہ منڈا سب توں زیادہ وائرل ہو رہیا وا چھوٹے کلباں چ، ندیم گھوڑا۔ اور آؤن والے ویلے چ 51-12 دا اک ٹاپ the reader ہوئے گا۔ ایدھر لگا خضر حیات، ظفر اقبال دا پتر خضر حیات۔ لوک کہندے باپو ویلے دا وڈا سٹار ہویا، اوہدا پتر خضر حیات۔ ندیم گھوڑا، گھوڑا جیو گھوڑیا، زندہ باد۔ جی، علی رضا کبڈی پائے گا۔ ساڈا ایدھر لائن مین عمیر، دی ڈیوٹی دے رہیا عمیر بٹ۔ چل بئی کبڈی فیر 5112 دی۔ 5112 دا ریڈر فیر کبڈی پائے گا۔ او عامر، عامر۔ ہاں جی، ہاں جی۔ چل بئی محمد فیصل۔ 50 چک طرفوں کبڈی فیر محمد فیصل دی۔ محمد فیصل دی کبڈی، لیکن 51 جٹ دے جاپھی ایس ویلے خونخوار بنے ہوئے آ، کسے وی ریڈر نوں نٹھن دا موقع نہیں دے رہے۔ ایس ویلے بہت چنگی کارکردگی دکھا رہے 51 جٹ دے۔ ایہہ مرتضیٰ منڈار صاحب، بائی تہاڈیاں محنتاں وا۔ چوہدری طاہر صاحب، RTCC company Lahore والے، ایس ٹیم نال بڑا پیار کردے آ۔ چوہدری آصف صاحب، تسیں وی ایہناں نال بڑا پیار کردے اور بہت سارا سہرا جاندا وا مرتضیٰ منڈار اور چوہدری طاہر صاحب، RTCC company اور چوہدری مصطفیٰ گل صاحب، 5012 والے۔ چل وی کبڈی ریحان کاٹھیا دی۔ کبڈی دیکھ کے جی، ریحان کاٹھیا دی کبڈی دیکھ کے، او خضر حیات، خضر جٹ تے ریحان کاٹھیا، خضر جٹ تے ریحان کاٹھیا، کاٹھیا، جٹ، جٹ، جٹ۔ آ تینوں دساں جٹ کی ہوندا، جیٹھ ہڑ the what کی ہوندا۔ ایدھر آ، ایدھر آ خضر، ایدھر آ، ایدھر آ۔ فرق ڈھلوں گواہ، چوہدری اسماعیل گواہ، چوہدری آصف لما کش، چوہدری آصف اوہ لے۔ ایدھر آ، ملک جاوید صاحب کو وی آ، اودھر علی زیاد گجر صاحب کو وی لے انعام۔ ایدھر آ پت، ایدھر ملک جاوید صاحب اعوان ڈیری فارم والے بیٹھے آ، 10312 دے بگ کبڈی پروموٹر۔ ایدھر، ایدھر، ایدھر۔ ہاں جی، ہاں جی، پوائنٹ جاپھی دا۔ ایدھر آ جاپھیا، ایدھر آ بئی۔ ایدھر آ پت، ایدھر آ۔ آ جاؤ، تیرے واسطے وی انعام آ جی۔ زندہ باد جی۔ ایدھر آ دھن گجر، دھن گجر، دھن گجر، دھن گجر، دھن گجر، اوئے ہوئے ہوئے ہوئے۔ گھوڑے دا۔ گھوڑیا ایدھر آ، تیرا کن وی۔ چوہدری آصف صاحب، ایدھر آ گھوڑیا۔ نٹھ گیا پت، نٹھ گیا۔ بھائی ٹیماں او۔ کہار جٹ۔ ہاف سماں ہو گیا۔ جنا مرضی لیٹ آ جاؤ، 5:20 توں میچ گھٹ نہیں ہونا۔ نہیں، اعلان کر دے، فیر آؤن گے، توں کہہ دے۔ اس توں گھٹ میچ۔ بھائی عباس، بھائی کہار، 4:35 دا میچ ہونا، تسیں کہو نا 1 منٹ وی میچ گھٹ ہونا، اسیں نہیں کراؤنا۔ ہن بھائی تسیں ٹائم دیکھ لو، میرے خیال چ کی ہو گیا وا۔ تہاڈے واسطے یقین کرو کہ اینے ساڈے مہماناں نے انعام لا تے آ، بعد چ تسیں پچھتاؤنا وا اگر میں کہنا کہ ہنیرا ہو گیا، بعد چ نہ کہیو کہ یار سانوں کچھ دتا نہیں گا۔ 22، 50 تے 10۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے جی، ساڈا پتر آیا جی موسیٰ سدھو، ارسلان سدھو، اور اک دفعہ بہت شکریہ مہماناں دا۔ سب توں پہلے گرتیج سنگھ ڈھلوں آف کینیڈا اور چوہدری امجد سدھو جٹ صاحب فرام کینیڈا، ساڈے بگ کبڈی پروموٹر، میں ایہناں دا شکریہ ادا کراں گا جنہاں نے اس سال وی ساڈے نال وڈے تعاون، اور حاجی اسلم سدھو جٹ صاحب، چوہدری اسماعیل سدھو جٹ صاحب اور حاجی احمد حسن سدھو جٹ صاحب، اوہناں دا سوہنا پتر حاجی سجاد احمد سدھو جٹ صاحب، حال مقیم سعودی عرب، چوہدری جمیل بابر گل صاحب فرام ہالینڈ، ملک جاوید اعوان صاحب، ملک شہزاد اعوان صاحب، ملک عامر جاوید اعوان صاحب، سوہنا پتر ملک جاوید اعوان صاحب دا، ملک حفیظ شہزاد اعوان صاحب، ملک شہزاد دا پتر، اعوان ڈیری فارم 10312، ڈاکٹر عرفان بھٹی صاحب، رانا احمد صاحب فرام چیچہ وطنی، چوہدری اور اوہناں نال نال چوہدری ساجن بشیر بھٹہ صاحب، SDO واپڈا، رانا حیدر صاحب، MF صدر چیچہ وطنی، اور نال عمران ڈھلوں صاحب، چوہدری علی زید گجر صاحب، قیوم گل صاحب، اور بھائی شریف صاحب، ماشاءاللہ سارے مہماناں دی آمد دا شکریہ۔ اور چودھری محمد ندیم صاحب جرمنی والے اور چودھری حماد ڈھلوں صاحب اور چودھری ارشد ڈھلوں صاحب، جنہاں نے، بھائی اک اعلان سن لو، آہ وڈیاں ٹیماں دے جیہڑے ساڈے انعام لگے آ، چودھری بابر جمیل گل صاحب ہالینڈ والے، چودھری ارشد ڈھلوں صاحب، فرخ ڈھلوں صاحب، ہر جاپھی واسطے جیہڑا جاپھی جپھا لا گیا، ایہہ اج دے ساڈے سپانسراں دا صاحب دی طرفوں ہر جپھے دے 500 روپیہ ہوئے گا جی۔ ہر ریڈر اور ہر جپھے دے 500 روپیہ ہوئے گا ساجد بشیر بھٹہ صاحب دی طرفوں جی۔ آ جاؤ بھائی، ٹیماں آ جاؤ یار، ٹیماں آ جاؤ۔ جی۔ چل بھئی کبڈی، 51 12 دی طرفوں کبڈی جی۔ کہ دُدھ چنگیا غیرت دا، نہیں کدی نہیں غداری کیتی۔ کہ دُدھ چنگیا غیرت دا، چودھری ندیم صاحب، رانا حیدر صاحب، صدر MSF چیچہ وطنی، کہ دُدھ چنگیا غیرت دا، کدی نہیں غداری کیتی۔ بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی۔ کدی گھاٹے وادھے سوچے نہیں، جاں گل جو اک واری کیتی۔ رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ چودھری آصف صاحب اور چودھری محمد رفیق صاحب کو پترا انعام لے۔ جی جی، حاجی سجاد صاحب اور ملک جاوید صاحب، ملک شہزاد صاحب، ساڈے سارے مہماناں واسطے ماشاءاللہ۔ کہندے لکھاں امبری تارے ہوندے، اکو ہی ہوندا چن۔ لکھاں امبری تارے ہوندے، اکو ہی ہوندا چن۔ اوہی لاڑا ہوندا جیہنوں دنیا جاوے من۔ جنے منہ اونیاں گلاں، پر اک گل ہے ڈن۔ حاجی سجاد صاحب، تسی کل وی نمبر 1 سی۔ بھائی ندیم صاحب، تسی کل وی نمبر 1 سی، تسی اج وی نمبر 1۔ چودھری ندیم صاحب جرمنی والے، ساڈے بگ کبڈی پروموٹر چودھری اسماعیل سدھو جٹ صاحب اور حاجی اسلم سدھو جٹ صاحب، ساڈے سٹیڈیم دے سرپرست اعلیٰ چیئرمین اور اج دے وڈے ساڈے پروہنے حاجی اسلم سدھو جٹ صاحب، عدن سدھو، عبدالرحمن سدھو دے والد محترم سفیان سدھو، منیب سدھو، احمد سدھو، اذلان سدھو اور اوہدے نال نال موسیٰ سدھو اور سکندر ڈھلوں، بھائی فرخ ڈھلوں دا پتر جی۔ اور ساڈے میلہ مالک، سارا کنٹرول جیہڑا اوہ دربار توں لے کے ایتھے تک آ، ایہہ احمد چیئرمین دا جی۔ ٹھیک ہے نا؟ اور علی زہر گجر، علی زہر گجر صاحب، عامر ڈھلوں صاحب، کاشف ڈھلوں صاحب، قیوم گل صاحب، بھائی محمد شریف صاحب، ڈاکٹر محمد عرفان بھٹی صاحب، حاجی اصغر سدھو جٹ صاحب، کیا بات ہے، زندہ باد۔ چودھری اشرف، ایدھر، ایدھر، ایدھر کہنے ڈھاؤن والی گل کرتی آ۔ اوہ منڈا فیر لگ گیا دھن گجر۔ صدقے ریحان کاٹھ نوں، تکڑا جپھا دھن گجر دا، تاڑی مارو یار اک دفعہ۔ ایدھر آ دھن، اور رانا احسان صاحب وی بیٹھے آ۔ بچے دے 110 12 دا ایہہ بڑا تکڑا ایس ویلے دا جاپھی آ۔ صاحب، اودھر وی لے، اودھر علی زہر گجر صاحب کول انعام لے۔ چل بھئی کبڈی علی رضا دی۔ اور میں شکریہ اک دفعہ فیر گرتیج سنگھ ڈھلوں اور چودھری محمد امجد سدھو جٹ صاحب اور سیٹھ محمد یوکے والے، بابے مندو سیٹھ دا پتر بیٹھا چودھری ندیم صاحب، کیا بات آ۔ رنگت مہک نفاست تہاڈے بُلاں دی، ایسی تیسی کر دیندی اے پھلاں دی، تے وقتیاں پھلاں دی۔ بھائی، آخری کبڈی پوا کے تے ٹیماں فارغ کرو جی۔ اور بھائی آصف نمبردار صاحب، تہانوں مبارک ہووے بھائی۔ ٹائم ہے نہیں گا، برابر رہتے نہیں گے۔ نہیں جی، اوہ بھائی بھی صحیح کہہ رہے، برابر ہو گیا میں۔ فیر صحیح کرے۔ اوکے جی۔ تے بھائی اک اعلان ہور سیگا، ایہہ جپھی والا، مینوں یاد آ۔ نہیں نا۔ ہیگا نا؟ بھائی آصف آؤ۔ بھائی جپھی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ آؤ جی ٹیماں والے آؤ۔ اور بھائی اک اعلان اسیں کل کیتا سیگا، ساجد بھٹے والوں، عاصم بھٹے والوں، جس بندے دے 20 توں زیادہ وا نا بچے، اوہدے واسطے 5000 روپیہ وا۔ 20 والا بندہ ایتھے بے فارم لے کے بیٹھا وا، نہیں تاں بھائی 5000 اوہنوں مل جانا۔ ایہہ 20 والا گراؤنڈ چ آوے نا بے فارم لے کے، اوہنوں تاں 5000 دئیے نا۔ جیہدے ملک، ملکا، تہاڈے پنڈ دا ملک آ، جیہدے 20 بچے آ، ملک نواز 50 چ۔ بھائی، ثبوت دے نال۔ نہیں، نہیں، نہیں۔ جیہڑی تاریخ پیدائش ہے، اوہ 20 دی ہے۔ نہیں، میچ نہ ہویا کل نوں۔ 25، 30 سال پہلے۔ اے آ جاؤ یار ٹیماں، آ جاؤ۔ ٹائم دیکھ لو کی ہو گیا یار، بخشو باہر، فیر تسیں کہنا ہنیرا ہو گیا یار۔ ہن کیہڑی گل دا انتظار اے، کیہڑا چلھا کٹ رہے تسیں ایتھے یار؟ اور اک دفعہ فیر میں مہماناں دا تعارف کرا داں بائی جی، بھائی شریف صاحب، قیوم گل صاحب، عامر ڈھلوں صاحب، کاشف ڈھلوں اور چودھری علی زید گجر۔ بھائی میں تہانوں گل دساں کہ سب توں زیادہ کبڈی چ، اگر کبڈی نوں پروموٹ کیتا پاکستان تے گجراں نے کیتا وا، اس توں بعد راجپوتاں نے کیتا وا، اس توں بعد فیر ساڈے پاکستان دے جنے وی ساڈے جٹ پریوار دے شہزادے آ، اس توں بعد فیر اوہناں دا زور لگدا وا۔ لیکن اج اگر کبڈی ککھاں توں لکھاں تے لکھاں تے کروڑاں تے کروڑاں توں اج بائی جہازاں دے اگر سفر کر رہے آ تے منڈے ایہناں گجراں دی وجہ نال کر رہے۔ چودھری علی زید گجر صاحب، تہاڈے پریوار دا اور نرگس دا بیڑا بہاؤن والے وی ساڈے گجر ایہی آ۔ اور بائی رانا حیدر صاحب، صدر MSF چیچہ وطنی۔ چھڈ دے ماڑا جیہا۔ اسیں مہماناں نوں، ٹیماں نوں کہو چھڈ دے یار۔ ٹیماں توں کی بناؤنا؟ ٹیماں نوں ساتھوں چھڈ دے۔ ایتھے چھڈ دے میچ نوں۔ مہمان۔ اوئے بائی، تسیں ہن کی چاہندے ٹیماں والیو؟ یار کوئی میرے خیال چ انتہا ہوندی آ۔ 5 منٹاں چ ٹیم آ گئی، ٹھیک آ، نہیں تے مہمان اسیں آپدے گھر لے جانے آ۔ ناراضگی نہیں توں کرنی۔ ٹھیک آ، کرنی آ۔ ٹھیک آ بائی، میرے خیال چ قہار جٹ صاحب، اس توں علاوہ میرے خیال چ کوئی وڈی گل نہیں ہو سکدی۔ تسیں آئے تے گراؤنڈاں چ نہیں آ رہے۔ بھائی عباس، توں تاں 3 وجے مینوں فون کری جاندا کہ میری ٹیم آ گئی یار۔ بھائی، اگر میں تہاڈی ذمہ داری چکی آ تے میں ذمہ دار آں۔ اگر تسیں ایسے طرح کرنی آ تے بے شک نہ آؤ یار۔ ادھا گھنٹہ تاں مینوں دیکھدا کہ تسیں باہروں باہر ٹپی جاندے ہو۔ بھئی باہر آ جاؤ، چھوٹے بچے باہر آ جاؤ یار۔ 51 تے 50 ٹیم باہر آ۔ ہو گیا عثمان یار، ہو گیا۔ او ہو گیا یار، چھڈ دے یار۔ چھوٹے میچ دی ونر ٹیم 51 بہرحال قہار محبت احمد دا شکریہ جی۔ چودھری ظفر اقبال صاحب سامنے آؤ جی۔ اسلم صاحب، زین اسلم مٹھو بھاجی، اوہناں دی وی محبت دا شکریہ، مہربانی جی۔ آ گئی ٹیم، آ گئی، آ گئی، آ گئی، تاڑی، تاڑی، تاڑی۔ او 51، میں کہی تے جانا بائی ایہناں نوں۔ او 51 والے ٹرافی لاؤ یار آن کے۔ اس پہلے میچ دی جیتو ٹیم 51 بہرحال، ٹیم کوچ عثمان حیدر اور ٹیم کیپٹن ندیم گھوڑا۔ مہمان کر کے دین لگے، جیتو نہ کہہ، مہمان کر کے دین لگے، جتے نہیں گے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل بائی، ہن کوئی نہیں، اپنا مہمان آ، وڈا بھرا وا۔ 8 جگ دا اپنا دھن آوے جی، 10 والا دھن، دھن گجر۔ آ گئی ٹیم، آ گئی صدقے۔ میں قہار صاحب، تیل تہاڈے تے جوان بائی مبارکاں۔ اسیں تے آہ دیکھ لو نا، پیراں تے آ گئے آں۔ آ جاؤ، آ جاؤ، ہن تاں کوچ ہی آئے لگدا۔ سب توں اگے غلام شبیر گجر، غلام علی گجر، جوڑا برادران، اور اس توں پچھے ماشاءاللہ جی تکڑے کبڈی پلیئر مہدی گجر۔ احمد، محمد احمد، بالی جٹ۔ علی جٹ، کامران بھٹی۔ آ جاؤ بھائی، آ جاؤ۔ عباس بھاجی، آؤ یار۔ یار، آ کی گئے یار تسیں؟ لیٹ ہو گئے، توں تے کہنا میرے پہنچے آ۔ آ گئی ٹیم، آ گئی جی بھائی، آ گئی۔ راجہ حیدر، افضال بھٹی، جتو بلوچ، اعجاز جٹ۔ نہیں، نہیں، اوہ بھولا وی سارے ہی آ۔ بھولا جٹ کمالیے والا، محمد سلمان، محمد آفتاب، پاکستان آرمی اوکاڑہ کینٹ۔ ہن گل سن تے صحیح۔ سائیں میرے کول بھولا وا، اوہ دوسرا عرفان بھٹی تے اس توں بعد راجہ حیدر۔ آفتاب جی۔ اوہ جاپھی آ۔ ٹھیک ہو گیا۔ بھائی، اک دفعہ لائن اپ کرا دئیے۔ ہیں؟ تعارف کرا۔ نہیں، لائن اپ نہیں کراؤنا، بندے باہر۔ آ جاؤ جی، باہر آ جاؤ۔ کوئی بندہ نہیں۔ انور گجر، ایتھے آویں میرے کول۔ بھائی انور گجر، اک سائیڈ تے توں ہونا وا ریفری۔ بھائی مجید، تسیں ہونا اوتھے ٹائم کیپر۔ چیئرمین آ، بندے یار باہر کڈھ۔ بھائی بندے باہر آ جاؤ سارے۔ بھائی عمیر بٹ اپنی پوزیشن تے۔ بھائی عاصم بھٹہ صاحب، تسیں اندر ساڈے ٹائم کیپر ہو۔ تے فیر کرسیاں کسے دے ذریعے لے کے دے وچ تے اوہنوں کہہ شہزادہ فوجی آ۔ بھائی آ جاؤ اپنی اپنی پوزیشن تے۔ ایہہ ساڈے استاد محترم، استاد شہزادہ رینج پاکستان آرمی، شہزادہ فوجی پاکستان آرمی اوکاڑہ کینٹ، استاداں دا استاد، استاد شاہ المحمود شہزادہ فوجی۔ ساڈے بڑے واسطے مان دی گل ہے کہ ساڈے گراؤنڈ چ استاد شاہ المحمود شہزادہ فوجی، جیہنوں دنیا جاندی ہے، جگ جاندے، اج پنجاب 12 دی اس دھرتی دا زینت بنے آ۔ بھائی، ایہہ بندے آ، بھائی عباس، بھائی عباس اک بندہ، بھائی اوہ پچھلا بندہ پگ والا میرا بھاوا عزیز یار، بھائی باہر ہو جاؤ۔ نہیں، کوئی نہیں، بڈر ایتھے کول بعد چ ملیو۔ ایتھے بہنا تسیں۔ ہاں، ایتھے آ جاؤ۔ میں کہنا وا۔ بھائی، اک بندہ آ جاوے 28 دا تے اک بندہ آ جاوے 3 دا، آہ سکورا لاگے۔ او بھا جی، وسل مارو یار، ہن کیہڑے سیکنڈ پورے کرنا تسیں؟ ڈلڈو پت، کھیڈ سکول بنی آ، ہزاراں روپئے لگ گئے جاپھیاں دے اتے۔ میں اعلان کردا واں۔ او یار، کی آ تسیں کبڈی دے پاؤ یار، ٹائم دیکھ لو یار، کی آ؟ کی دے دئیے؟ او منور یار، پانی کتھے؟ دیو بوتلاں یار اوہناں نوں پانی دیاں۔ اچھا، دے دے نال، دو مہمان آئے، دو کرسیاں لے کے دے آ پچھے۔ اوہ لے دے، اوہ لے دے یار، اوہناں کول مہمان، اوہدے نال ساڈے ماموں آئے۔ اُرے آ۔ اوئے بچے، اوئے کرسیاں دیو استاداں نوں۔ بھائی، اک منٹ یار۔ بابا ریاض کتھے آ؟ بابا ریاض ایتھے آوے وی، بابا ریاض وچ آواز مار۔ بھائی سلطان ہیگا 49 جگ والا، بھائی سلطان۔ بابا جی، اوہ بچے اٹھاؤ اوتھوں۔ آہ میں دنا۔ اوتھوں تاں آہ چھوٹے جنے وی۔ ایہہ پاکستان آرمی دے کوچ آئے آ تن، تے تسیں ایہناں نوں کرسیاں نہیں دے سکدے؟ آہ نال دے وی اٹھا دیو۔ اٹھو، اٹھو تاں۔ بھائی سلطان 49 جگ والا ہیگا تے گراؤنڈ چ آوے جی۔ نہیں، نہیں۔ بھائی، اک منٹ، اک منٹ۔ نہیں، اوہ ناصر دے اوہ کردے نا۔ ناصر تے اعتراض کردے آ۔ ناصر ٹائم کیپر۔ ایس تے وی کرن دے، ایس بھائی تے وی کرن دے۔ ناصر اوہ ٹائم کیپر جا۔ ناصر ٹائم کیپر۔ مجید، پرلی سائیڈ تے وسل لے لا۔ بھائی ناصر ٹائم کیپر ہو۔ ناصر، ٹائم کیپر ہو جا۔ بھائی وسل مارو، کبڈی پاؤ۔ بھائی مجید، پرلی سائیڈ تے چل جا۔ بھائی چودھری فرخ ڈھلوں، ارشد ڈھلوں اور چودھری جمیل بابر گل صاحب، 3 جگ دا جیہڑا وی جاپھی جپھا مارے، اوہدے واسطے 1000 روپیہ ہوئے گا۔ اور میرے واسطے چودھری فرخ ڈھلوں 1000 روپیہ اوہناں دا میرے واسطے پہنچیا، محبتاں دا شکریہ۔ چودھری فرخ ڈھلوں اور چودھری ارشد ڈھلوں۔ اور اگلا انعام آ چودھری ندیم صاحب، جرمنی والے، بابے مندو سیٹھ دا پوتا اور سیٹھ محمد رفیق یو کے والے دا بھتیجا ندیم جرمنی والا اور چودھری علی زید گجر صاحب، کیا بات ہے، زندہ باد جی۔ او اُرے آ، میرا وی اوہنوں کہہ دیں وی 1000 روپے۔ پیسے آ۔ ٹھیک۔ دوواں سائیڈ، دوواں سائیڈ یار۔ دوواں سائیڈ جپھیاں کنیاں بہت ہوئیاں تے 8-10 وج جان گیاں، اورے رولا ہو جانا۔ بھائی وسل مار دیو، ہن کی رولا وا بھائی شفقت، میچ شروع کراؤ۔ اور چوہدری حماد راٹھا ڈھلوں، اوہناں دی طرفوں وی 1000 روپیہ ہوگا جپھے دا جی۔ چوہدری فرخ ڈھلوں، ارشد ڈھلوں، 1000 روپیہ جپھے دا ہوگا۔ 3 چک دے کوئی وی جاپھی جپھا مارے، چوہدری فرخ ڈھلوں، ارشد ڈھلوں 1000 روپیہ، چوہدری ندیم جرمنی والے اوہناں دی طرفوں 1000 روپیہ اور چوہدری حماد راٹھا ڈھلوں اوہناں دی طرفوں 1000 روپیہ جپھے دا جی۔ مارو بھائی وسل، رب سوہنے نوں یاد کر کے متھا ٹیک کے پہلی کبڈی پائے گا فائنل میچ دی بالی جٹ۔ تاڑی مارو جی اک دفعہ۔ کہ سانوں مان اے اپنے ڈولیاں تے، اسیں ڈکدے یار ہواواں نوں، ساڈے اتے مہر ہمالا دی، اسیں ٹیکدے متھا ماواں نوں، ساڈے ویر ساڈیاں باہواں نیں، تے ایہہ اسیں یاراں نال نبھاؤندے نیں۔ ایہہ دھرتی پارے سورمیاں دی، اسیں کھیڈدے کوڈی چاواں نوں۔ پہلا انک ہو گیا کہار جٹ کبڈی کلب دے کھاتے، بالی جٹ دا۔ اور چوہدری علی زید گجر صاحب، اوہناں دی طرفوں 1000 روپیہ میرے واسطے، اور چوہدری حماد ڈھلوں صاحب 1000 روپیہ، چوہدری محمد ندیم صاحب جرمنی والے، اور اک دفعہ فیر 5000 روپیہ فرحان باس دی طرفوں اور شہر جاڑی دی طرفوں میرے واسطے مان سمان، 5000 روپیہ فرحان باس، مہربانی، شکریہ جی۔ چوہدری ملک جاوید اعوان صاحب، اعوان ڈیری فارم، اوہناں دی طرفوں 1000 روپیہ، مہربانی، شکریہ محبتاں دا جی۔ اور چوہدری محمد رفیق صاحب بحرین نیوی والے، اوہناں دی طرفوں 1000 روپیہ، مہربانی، شکریہ جی۔ اور رانا حیدر صاحب ایم ایف صدر اور رانا احمد صاحب، ڈاکٹر عرفان بھٹی صاحب اور بھائی ماشاءاللہ کبڈی پائے گا سردار عثمان ڈوگر کہ جاپھیاں نوں لائی پھردا اے مہرے تے پٹاں وچ زور بولدا، نالے اکھ نال گھوردا جاپھیاں نوں۔ اوئے کالیا اے زور ڈوگر دا، کالیا اے دور ڈوگر دا، نالے اگ گھر دے پلاں وچ کرے پورے تے دور ڈوگر دا، کالیا اے دور ڈوگر دا۔ 47 جاٹاں دا ڈوگر عثمان ڈوگر، ایس ویلے اس نوجوان دی پوری پنجاب دے وچ کبڈی چ بڑی چڑھائی آ۔ ڈوگراں دا پتر آ، سردار فریاد ڈوگر 47 جاٹاں والا، اوہناں دا بھتیجا۔ پھڑیا گیا، 3 پوائنٹ دوسری نوں آ۔ کمیٹی نے چیک کرنا۔ اوہ چھڈ دے۔ کیا کمیٹی نے دیکھ لیا، 3 پوائنٹ دوسرے نوں دینے۔ بھائی، اگر کسے بندے نے پانی اپنے جسم تے یا پھوارا ماریا، اگر ثابت ہو گیا تاں دوسری ٹیم نوں 3 پوائنٹ دتے جائے گے۔ ایدھر حسنین گوندل دی کبڈی سی، جاپھی سیگا ڈیلٹو۔ پوائنٹ ہو گیا جی حسنین گوندل دا۔ پوائنٹ حسنین گوندل دا۔ کبڈی پائے گا کامران بھٹی، پچھلے سال the best raider ہویا سی ایسے گراؤنڈ چ۔ کامران بھٹی پاکستان آرمی والا جی۔ کبڈی ویکھ کے ذرا چوہدری اسماعیل جٹ صاحب، حاجی اسلم صاحب کبڈی دیکھ کے، چوہدری فرخ ڈھلوں صاحب کبڈی دیکھ کے، چوہدری ندیم صاحب، چوہدری علی زید گجر صاحب، چوہدری حماد صاحب کبڈی دیکھ کے، حاجی اصغر صاحب کبڈی دیکھ کے ذرا، ملک جاوید صاحب، تسیں تاں سالانہ ٹورنامنٹ کراؤن والے کبڈی دے پروموٹر آ ملک شہزاد صاحب، تن چک کبڈی دا گھر رہیا وا، اور حاجی سجاد احمد صاحب سعودی عرب والے، حاجی احمد حسن سدھو دا سوہنا پتر، کبڈی راجے حیدر دی، میاں چنوں والا راجا حیدر چٹے۔ او علی جٹ لگ گیا، بھاولی جٹ دا ویر، چوہدری فرخ ڈھلوں صاحب، ارشد ڈھلوں صاحب، تہاڈی ٹیم دا ایہہ جاپھی ہلے تک پورا جپھا لاؤندا آ، پوری پکڑ اور پوری اڑ پھس۔ علی جٹ 105 ساواں نال پنڈ آ منڈے دا، علی جٹ۔ سٹ کے تاڑی، علی ادھر آ۔ 1000 روپیہ چوہدری فرخ ڈھلوں والوں، چوہدری ارشد ڈھلوں والوں، چوہدری محمد ندیم صاحب جرمنی والے، اوہناں طرفوں 1000 روپیہ۔ او چوہدری حماد لاٹھا ڈھلوں صاحب، اوہناں دی طرفوں 1000 روپیہ۔ اور علی زید گجر صاحب والوں 500 روپیہ تہاڈے واسطے۔ ادھر حاجی سجاد صاحب والوں 1000 روپیہ۔ ایہہ کم و بیش 6000 روپے دی کبڈی جی۔ چل وی کبڈی، ادھر بالی جٹ دی، بالی جٹ دی کبڈی۔ او منڈے آفتاب نوں ٹچ ماریا، آفتاب فیصل آباد والا۔ پوائنٹ ہو گیا بالی جٹ دا۔ لالا اکبر جٹ، 113 11 والا پنڈ آ منڈے دا، شاہین آف پاکستان دا تے علی شان دا شاگرد آ۔ چل وی آ گیا تہاڈے گوانڈھی پنڈ دا پتر، رجب علی بھٹی دا پتر، پنڈ 106 بادل بھٹیاں والا افضال بھٹی، استاد سرور سلو دا شاگرد اور ڈیلٹو۔ ڈبل ٹچ دی منگ آ، پوائنٹ۔ کمپلیٹ ہو گیا ایس ویلے۔ 3 چک دی ٹیم دے کھاتے عباس پاکستان آرمی اور استاد شاہد المحمود شادا فوجی پاکستان آرمی دے تگڑے کوچ گراؤنڈ آمد تے ویلکم۔ اور چوہدری ساجد بشیر بھٹہ صاحب، ایس ڈی او واپڈا، اوہناں دی طرفوں وی 500 روپیہ جپھے تے ہویا انشاءاللہ جی۔ عثمان ڈوگر، عثمان ڈوگر۔ Hello, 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 hello. جی، کبڈی فیر پائے گا حسنین گوندل 7 چک والا۔ استاد پپو جٹ اٹلی بیٹھے، اس نوجوان تے مان کردے آ۔ استاد پپو جٹ، حاجی سجاد صاحب، ایہہ منڈا استاد پپو جٹ 7 والے دا شاگرد حسنین گوندل پاکستان آرمی۔ پوائنٹ ہو گیا ایس ویلے 3 چک دی ٹیم دے کھاتے۔ جی، ایدھر آؤ جی، حسنین گوندل حاجی سجاد صاحب کول آؤ۔ اور ساڈے اج دے بگ کبڈی پروموٹر چیف گیسٹ چوہدری جمیل بابر گل صاحب فرام ہالینڈ، چوہدری جلیل احمد گل چیئرمین، اوہناں دے وڈے بھائی چوہدری جمیل احمد گل فرام ہالینڈ، چوہدری ارشد۔ آئے ہائے ہائے، ایہہ منڈا آفتاب آرمی والا، ایہہ لکھاں دا، لکھاں دا جپھا، لیکن بالی جٹ پوری تیار۔ آئے، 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 ہائے، ہائے، صدقے۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ 1000 روپیہ جپھے دا جی، چوہدری ندیم والوں، چوہدری علی زہر گجر والوں، چوہدری حماد والوں 500 روپیہ، ایدھر چوہدری آصف نمبردار والوں، حاجی سجاد والوں 1000 روپیہ۔ ایدھر لؤ جی ملک جاوید صاحب، حاجی اصغر صاحب، کیا بات اے، زندہ باد جی۔ چل وی کبڈی فیر افضال بھٹی دی۔ جی مٹھو بھا جی، کیا بات اے، زندہ باد جی۔ میچ نوں لائیو انجوائے کردے مٹھو بھا جی زندہ باد۔ اور چوہدری طاہر صاحب، RTCC company Lahore, 5112 بگ کبڈی پروموٹر، اوہناں دی محبت آ، اوہناں دی آمد دا شکریہ۔ چل وی عثمان ڈوگر کبڈی پائے گا، 47 چک والا جی۔ عثمان ڈوگر 47 چک والا کبڈی پائے گا۔ آ کرنی تے دتو بلوچ نوں ٹچ کیتا اور رانا زبیر اللہ صاحب پاکستان آرمی 108/12، رانا احسان صاحب پنجاب پولیس 108/12، سابقہ کبڈی پلیئر ساڈے گراؤنڈ دے نال جڑے آ، اوہناں دی آمد دا، محبت دا شکریہ جی۔ چوہدری محمد ندیم صاحب، جرمنی دے وچ ایداں دے نظارے نہیں لبھدے پہلواناں دے۔ چوہدری حماد راٹھا ڈھلوں صاحب، جرمنی دے وچ، آئے ہائے ہائے، تسیں بیچاں تے جاندے آ میماں دے پٹ دیکھن، آہ دیکھو پہلواناں دے پٹ ڈولے۔ کیا بات اے، کیا بات اے۔ آہ سیٹھ رفیق صاحب کول، ایدھر آ، چوہدری رفیق صاحب کول 500 روپیہ تیرے واسطے۔ ریڈر والا جا صاحب، آؤ جی، آ جاؤ، آ جاؤ۔ یار، فیر چیتا نہیں۔ کوئی گل نہیں، چیتا آپاں گھر دے کرنے آں، آپاں کیہڑا سویرے فیر آ جانا۔ اس کو 10 روپے دے، ارمان۔ پریشانی ہے۔ نواب ساڈی نسل چ ہی ہے نہیں آ۔ ایس گل آ، تسی میچ دی بھین دی گل، اپنا میچ چلن دیو، ہن 9-9 پوائنٹ کتھوں دیو؟ 9-9 پوائنٹ چلدے برابر۔ جی، 9-9 پوائنٹ برابر اس وقت جی۔ اور کبڈی فیر عثمان ڈوگر نے اپنی ٹیم دے کھاتے پوائنٹ the کیتا وادھا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے کہار جٹ کبڈی کلب 28-11 جی۔ چلدی کبڈی حسنین گوندل دی۔ نہیں، کوئی رولا نہیں، چھڈ دوں۔ جی، راجے حیدر دی کبڈی، پوائنٹ ہو گیا، سوری، حسنین گوندل دی کبڈی، پوائنٹ ہو گیا عباس پاکستان آرمی 3-14 جی۔ چل وی کامران بھٹی اگر نمبر لے کے جاندا پترا، پچھلے سال بیسٹ ہویا سیگا تے ایس دفعہ وی انشاءاللہ بیسٹ توں ہوئے گا تے میں تینوں انعام لے کے دیواں گا۔ چودھری ساجد بشیر بھٹے کولوں، حاجی سجاد دے کولوں اور ایدھر چودھری ندیم دے کولوں، چودھری اسماعیل، چودھری آصف، ملک جاوید صاحب، ملک شہزاد صاحب، چودھری محمد رفیق صاحب بحرین والے۔ بھائی میں کیہڑے کیہڑے پروموٹر دا ناں لواں؟ آ جا کامی، آ جا پت، سٹیج تے آ۔ آ جا، آ جا۔ آ چودھری ساجد بشیر بیٹھا ایدھر، ایدھروں شروع ہو جا۔ ہیں؟ نہیں اوہناں دا۔ چل وی افضال بھٹی۔ ایس ڈی او واپڈا، اوہ پرلی سائیڈ تے۔ اوہناں دی طرفوں تہاڈے واسطے محبتاں۔ ایدھر افضال بھٹی، بھٹیا توں وی آ یار، آ جا، آ جا۔ ایہہ تیرے چاچے ہی آ 50 جاگ والے، چودھری اسماعیل حاجی اسلم صاحب اور چودھری رفیق صاحب، تیرے چاچے رجب علی بھٹی دا، اور چودھری ندیم صاحب جرمنی والے، چودھری حماد صاحب جرمنی والے، اور اوہناں نال چودھری کاشف صاحب، کیا باتاں، اور حاجی سجاد صاحب سعودی عرب والے۔ چل وی کبڈی، اور میں انتہائی شکریہ گرتیج سنگھ ڈھلوں اور چودھری امجد سدھو جٹ دا۔ ایہہ دیکھنا پئے گا، بھولا جٹ لگا کمالیہ، لیکن بالی جٹ آ جا توں وی پترا ایدھر، ہتھ لگدے ہتھیں آ جا، آ جا، آ جا۔ آ جا، بڑیاں کبڈیاں پائیاں وا۔ اور ساڈا میلہ مالک احمد چیئرمین، دربار توں لے کے گراؤنڈ تک سارا کجھ ایہدے کنٹرول دے وچ آ جی۔ ہن راضی آ؟ ایہہ چودھری، اوہ اپنی گل توں نٹھیا نہ اس توں۔ ہیں؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ چل وی عثمان ڈوگر دی کبڈی۔ چل وی عثمان ڈوگر، عثمان ڈوگر دی کبڈی۔ بھولا کمالیے والا، بھولا جٹ کمالیے والا۔ عثمان ڈوگر، بھولا جٹ کمالیے والا۔ عثمان ڈوگر، ایدھر آ پت، جلدی آ۔ اس بعد کبڈی وی پاؤنی آ۔ چل وی کبڈی پائے گا فیر نوجوان عرفان فوجی، پاکستان آرمی۔ عرفان فوجی، پاکستان آرمی۔ جی، عرفان فوجی دی کبڈی۔ بائی، جیہڑا بندہ جپھا مارے گا، اوہدا 1000 روپیہ قائم آ۔ عرفان فوجی بڑی دوروں آیا وا۔ عرفان فوجی شورکوٹ والا، ایدھر آ پت توں وی۔ آ جا، آ جا، آ جا۔ ایدھر آ، اودھر چودھری ساجد کول انعام لے پہلے، ایدھر ترتیب وار، جو تیرے نصیب والا، جلدی آ ایدھروں، ایدھروں شروع ہو جا پت۔ چل وی کامران کامی بھٹی دی کبڈی فیر اک دفعہ جی۔ کہار جٹ دی کبڈی، کامی بھٹی، 74 چک والا۔ او بھولا جٹ کمالی والا، لیکن پوائنٹ ایس ویلے کہار جٹ دی ٹیم دا، انک دا کر گیا فیر وادھا کامی بھٹی۔ چل کبڈی پائے گا فیر اک دفعہ حسنین گوندل۔ چودھری برادران نے، ڈھلوں برادران نے اور چودھری، کیا باتاں وا، میلہ سجا دتا۔ 50 جگ دا میلہ پوری اج دنیا چ لائیو دکھایا جا رہیا وا۔ سپورٹس نواں لاہور، کبڈی یار پنجابی نے اپنے پنجاب دے پیج دے راہیں۔ بھائی منور بھٹی، تیریاں کیا باتاں، سارا سہرا تیرے سر جاندا وا۔ بھائی شفقت صاحب، بھائی آصف بھٹہ صاحب، چنگا گراؤنڈ تیار کر رہے، چنگا ماحول بناؤن واسطے مہربانی، شکریہ۔ چل وی کبڈی، چودھری بشیر احمد بھٹے دا پتر چودھری ساجد بشیر بھٹہ، SDO Pakistan واپڈا، اور سیٹھ رفیق صاحب UK والے، اوہناں دا بھتیجا چودھری محمد ندیم صاحب جرمنی والے۔ اج تے ماشاءاللہ ایداں بیٹھا جداں وڈے بھرا دا ولیمہ نہیں ہوندا۔ چل بئی کبڈی، اعلان کر اک منٹ۔ بالی جٹ تے بھولا کمالیے والا، پوائنٹ ہو گیا بالی جٹ دا جی۔ پوائنٹ ہو گیا کہار جٹ دی ٹیم دا۔ اور یقین کرو، کل جیہڑے میچ ہوئے آ، چودھری ظفر اقبال صاحب گھوڑی پال والیو، تسی دوپہرے کہیا کہ میرا سپیشلی اعلان کرنا وا، اگر میری آواز سندا چودھری ظفر اقبال گھوڑی پال والے گراؤنڈ جاوے۔ چودھری ظفر اقبال، گراؤنڈ جا بھائی۔ چودھری اسماعیل بلا رہیا وا، چودھری فرخ بلا رہیا۔ تے آہ علی جٹ تے راجہ حیدر۔ آ جا جی چودھری ظفر اقبال صاحب، تسی نماز پڑھن چلے تے میرے نال وعدہ کر کے گئے سی، آ جاؤ۔ جی، میں شکریہ ادا کراں گا حاجی احمد حسن سدھو جٹ صاحب، جنہاں نے اس ٹورنامنٹ دے پورے موڈھے نال موڈھا لایا، اپنے پتر حاجی سجاد احمد نوں سعودی عرب توں خصوصی طور تے دعوت دتی اس میچ۔ آ، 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 آئے ہوئے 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 ہوئے۔ آفتاب آرمی والا تے عثمان ڈوگر، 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 آفتاب، مارو ڈوگر لئی تاڑی۔ آ ڈوگرا ادھر آ، ڈوگرا ادھر آ۔ آ جا ڈوگرا، آ جا۔ آ جا عثمان، آ جا بھئی۔ آ جا۔ آ چودھری محمد رفیق صاحب بیٹھے بحرین والے، چودھری ندیم صاحب بیٹھے آ، چودھری حماد بیٹھا وا، اور رانا حیدر بیٹھا، ایم ایس صدر رانا احمد صاحب بیٹھے آ، کاشف ڈھلوں صاحب بیٹھے آ بھائی۔ اور ایہناں نال آہ دیکھنا پئے گا، اک، دو، تن فوجی نوں سارے پے گئے بھائی۔ پوائنٹ ہو گیا اس ویلے عرفان فوجی دا، پوائنٹ ہو گیا عباس پاکستان آرمی 3، 14 جی۔ کبڈی بھائی برابر، اک دفعہ تاڑی مارو۔ جیہنوں جیہنوں کبڈی چنگی لگی، کبڈی نال مناسبت نکالنی، تاڑی مارو اک دفعہ۔ جیہنوں 50 چک دا میلہ چنگا لگا بھائی، اوہ وی تاڑی مارو۔ اودھر وی لے، چودھری ساجد کول وی لے۔ 500 روپیہ چودھری ساجد بشیر والا جی۔ آ دتو بلوچ تے کامی بھٹی، بلوچ تے بھٹی، چودھری اسماعیل صاحب، چودھری حاجی اسلم صاحب، چودھری رفیق صاحب، تسی عوام دا ٹھاٹھا ماردا دریا دیکھ رہے ہو۔ ایہہ تہاڈے پنڈ کبڈی دا میلہ اج کینیڈا، UK، America, New Zealand, Australia, دنیا دے ہر کونے چ دیکھیا جا رہیا وا۔ ایہہ پتہ لگ رہیا کہ ساڈے مہمان اور میلہ مالک کس طرح دی کبڈی کراؤندے آ اور کس طرح کھڈاریاں نوں پروموٹ کردے آ۔ چل وی افضال بھٹی دی کبڈی، حنیف جٹ ٹیم کوچ، ادھر علی جٹ۔ آئے۔ چودھری فلک صاحب، 1000 روپیہ جتھے دا فیر۔ آ جا علی، 1000 روپیہ۔ چودھری ارشد ڈھلوں، فلک ڈھلوں، چودھری ندیم صاحب جرمنی والے، چودھری حماد ڈھلوں صاحب جرمنی والے۔ بھائی، 1000 اوہناں طرفوں تیرے واسطے جی۔ اور ساجد بشیر کول وی آ 500 روپیہ جیہڑا اوہناں نے اعلان کرایا ہر جتھے دے، اور علی زید گجر صاحب ولوں 500 روپیہ، اور حاجی سجاد صاحب ولوں 1000 روپیہ۔ اور بھائی ساجد کول ادھر ملک جاوید صاحب اور حاجی اصغر صاحب۔ جی حاجی سجاد صاحب کہندے کہ تیری میری گل ہو جاوے، کجھ طبیعت ول ہو جاوے، ایہنے میرا ہو ہی جانا، اج ہو جاوے یا کل ہو جاوے، پر اکھیاں دی جو گل نوں سمجھے، دل دا مسئلہ حل ہو جاوے، دل دا مسئلہ حل ہو جاوے۔ حاجی سجاد صاحب بگ کبڈی پروموٹر، ساڈے اس ٹورنامنٹ دے لاڑا پروموٹر سعودی عرب توں۔ او بھائی، ہاں، صافے والے، صافے تاں ہن چودھری گرمی آ نا، پونجھن نوں رکھیں پسینہ۔ چل وی کبڈی پاؤ جی۔ حاجی سجاد صاحب، تے ویریاں نوں اک گل سمجھا دیو، کہندے ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، موندراں نوں اوہناں دے کناں وچ پا دیو۔ اونج تاں کہندے جٹ نے کدی دھکا نہیں جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو، پیار نال اتوں بھاویں گڈا وی لنگھا دیو۔ حاجی سجاد صاحب سپیشلی طور تے۔ آ پوائنٹ بالی جٹ دا، پوائنٹ بالی جٹ دا۔ اور میں کلے کلے بندے دا شکریہ، قیوم ڈھلوں صاحب، بھائی شریف، اور ادھر احمد ڈھلوں، کاشف ڈھلوں، علی زید گجر صاحب، رانا حیدر صاحب، حماد راٹھا ڈھلوں صاحب، کیا بات ہے جی۔ اور چوہدری ندیم صاحب جرمنی والے، اور اوہناں نال نال ملک شہزاد اعوان صاحب، اعوان ڈیری فارم 103 بہرحال، چوہدری محمد رفیق صاحب بحرین والے، حاجی اسلم سدھو صاحب، چوہدری محمد اسماعیل سدھو جٹ صاحب، اس میلے دے موہری، اور چوہدری محمد آصف نمبردار صاحب 51 چک والے، اور رانا ذیشان اکبر ذیلدار 112 ایل، جتھے رانے وحیدے ورگے تگڑے کبڈی دے سٹار ہوئے آ۔ اور اج کل سعودیہ بیٹھا رانا وحیدا ساڈا بائی، جیہدا ہلے تک علاقے چ ریکارڈ آ، 12 جپھے 18 جیلا جس نوجوان نے مارے سی، رانا وحیدا 12 چک والا۔ چل وی کبڈی کامران بھٹی دی۔ ٹھیک ہو گئے۔ اک دفعہ فیر شکریہ ادا کراں گا چوہدری محمد جمیل بابر گل صاحب ہالینڈ والے اور چوہدری ارشد ڈھلوں صاحب، جنہاں دی طرفوں وڈے مان سمان پہنچے آ اور وڈے تعاون پہنچے آ، اور گرتیج سنگھ ڈھلوں صاحب کینیڈا والے، چوہدری امجد سدھو جٹ صاحب کینیڈا والے۔ ہاں جی، ایہہ آؤ، کیمرہ مین وی آؤ جی بھائی۔ ایہہ ساڈے دو آفیشل آ، ناصر بھٹی۔ ہیلو، آ جاؤ بھائی، بھائی عثمان آؤ۔ لو جی، جو وی ایہہ ساڈے جہانیاں منڈی توں آیا وا پیج والا۔ دا اور دوسرا منڈا سمندری ہویا وا، ایہہ 88 جگ دا۔ لو جی، ایہناں واسطے جو وی تسیں اپنا مان سمان کر، اور چودھری علی زید گجر صاحب ولوں۔ لو جی، جی حماد راٹھا صاحب، رانا حیدر صاحب، چودھری ندیم صاحب۔ آ جاؤ، آ جاؤ بھائی، ونڈ ورت کے بھائی پھڑی جاوو، ٹھیک ہے نا؟ اور چودھری رفیق صاحب ولوں 500 روپیہ، اور چودھری لالا جی، ونڈ ورت کے سارے بندے پھڑی جاؤ یار۔ اک منٹ، اک منٹ، منور ایدھر آ، ایہہ توں پھڑ کے بعد ساریاں نوں ونڈ دے۔ ایہہ اک بندہ پھڑ لوے نا، بعد ساریاں نوں ونڈ داں گے، پھڑ لا۔ ہاں، بس ساریاں نوں برابر کر دئیں۔ حاجی سجاد صاحب کول لو جی۔ ساریاں کول لے لا تے بعد فیر توں برابر ونڈ دئیں۔ جی چودھری ارشد ڈھلوں صاحب، فرخ ڈھلوں صاحب اور چودھری جمیل بابر گل صاحب ہالینڈ والے اور چودھری محمد ندیم صاحب جرمنی والے، چودھری حماد راٹھا ڈھلوں صاحب جرمنی والے، حاجی سجاد صاحب سعودی عرب والے، حاجی اسلم سدھو جٹ صاحب اج دے ساڈے چیف گیسٹ، ساڈے اج دے اچے پروہنے ملک شہزاد احمد اعوان صاحب، اعوان ڈیری فارم 103 بہرحال، اور چودھری محمد رفیق صاحب بحرین نیوی والے، چودھری آصف نمبردار صاحب، رانا احمد صاحب، رانا احمد صاحب فرام چیچہ وطنی، ڈاکٹر عرفان بھٹی صاحب اور ملک جاوید اعوان صاحب، حاجی فرحان بہو صاحب، شہریار جٹ صاحب اور مٹھو بھاجی۔ آ بھائی جی، آ جاؤ۔ چودھری ساجد بشیر صاحب، ایدھر آؤ، ایدھر آؤ۔ ایہہ بھائی بے فارم کتھے آ؟ ایہہ ایدھر دکھاؤ بے فارم۔ بھائی اوہ، بھائی منور، پہلے پیسے پھڑے وی اوہناں نے، مینوں دس دئیں اک واری، کولے رکھ، بعد چ دوانا۔ ہاں جی، ایہہ ایدھر آؤ جی۔ آہ جیہڑا 5000 آ بچیاں والا تسیں دینا۔ بھائی مٹھو بھاجی، تسیں وی آؤ ایدھر۔ ٹھیک ہو گیا، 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 ٹھیک ہو گیا۔ ایہہ جی اوہ بندہ جیہڑا ایس ویلے، کنی عمر آ تیری؟ 40 سال۔ تے بھائی اوہ جیہڑا حکیم لوہا پہاڑ آ، اوہدے نال کدی رابطہ ہویا تہاڈا؟ نہیں ہویا۔ اچھا، تسیں تاں آپ بہت وڈے حکیم ہو، ٹھیک ہے نا؟ تہانوں 5000 روپیہ دینے پے جے ایتھے۔ میچ شروع کراؤ جی، وسل مارو جی۔ بھائی علی زید صاحب، حوصلہ ہی ایہناں دا۔ ہائے، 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 صدقے۔ چودھری ندیم صاحب ولوں، چودھری حماد راٹھے ولوں 1000 روپیہ لگا۔ چودھری فرخ ڈھلوں صاحب، چودھری ارشد ڈھلوں صاحب، چودھری جمیل بابر گل صاحب ہالینڈ والے، جنہاں دی طرفوں 1000 روپیہ ہر جپھے تے۔ چودھری جمیل بابر گل صاحب فرام ہالینڈ، چودھری ارشد ڈھلوں صاحب، چودھری فرخ ڈھلوں صاحب ساڈے نال لائیو جڑے ہوئے۔ چودھری ارشد ڈھلوں صاحب، میں اوہناں دی محبت دا امب دا۔ جی، ایہہ دیکھو جی بھائی، ملک نواز ایہدا نام آ۔ ایہہ ایس ویلے دا سب توں خونخوار جاپھی آ۔ خونخوار جاپھی ملک نواز، بغیر کسے میڈیسن توں 20 بچیاں دا باپ آ۔ کی کردا بھائی توں؟ نوکری کردا۔ کاہدی بھائی؟ زمینداراں دی۔ تے بڈھی دے تھلے لگا کہ غلامی کردا، کی کر رہیا بھائی؟ کجھ وی نہیں کردا۔ صرف بچے پیدا کردا۔ تے بھائی کی خاص فن آ اپنے کول کوئی؟ اللہ تعالیٰ دا فن آ۔ ہاں، بالکل۔ آ لو 5000 روپے تہانوں بھائی، مبارک ہو، مہربانی۔ بھائی میچ شروع کراؤ جی۔ او بھائی وسل مارو، بھائی عباس۔ بھائی انور، وسل مار دے یار۔ ٹھیک ہے۔ فرام ملیشیا تے فرحان بروز فرام دبئی تے میرا ناں، تنے ناں، ہور کوئی نہیں لینا۔ ٹھیک ہو گیا۔ بھائی شفقت، کی رولا یار؟ او بھائی ویلا تے لنگھدا جا رہیا، عوام ٹر پئی آ۔ 19 اور 21 دا مقابلہ۔ بھولا جٹ جی، میچ دا ستیاناس نہ کرو بھائی، میچ دا ستیاناس نہ کرو۔ بھائی شفقت، بھائی نمبر، ایہہ پیسے نا اوہ لالے نے لئے وی سی نا کولوں، میرے ذہن چ جیہدے بندے نے پھڑے۔ ٹھیک ہے نا؟ چل وی کامران بھٹی دی کبڈی۔ کامران بھٹی دی کبڈی جی۔ دوسرے ہاف دی کبڈی کامران بھٹی، اور اگر جپھا کردا تے 1000 روپیہ چودھری ندیم ولوں، 1000 روپیہ چودھری حماد ولوں اور فرخ ڈھلوں صاحب، ارشد ڈھلوں صاحب ولوں اور ساڈے اس ٹورنامنٹ دے موہری چودھری اسماعیل سدھو جٹ صاحب جی بھائی۔ بھائی، 20-5-20 دا میچ ہیگا۔ پچھے جیہڑے کالے کپڑے والے آ، ٹراؤزر والے بندے، بھائی باہر ہو جاؤ، مہربانی یار۔ شادا جی، شادا فوجی دا استاد محترم، تہاڈے نال آئے بندے جیہڑے بستے والے باہر کڈھو۔ چل وی فوجی عرفان دی کبڈی۔ فوجی عرفان دی، ڈیلٹو لگا سی، پوائنٹ ایس ویلے فوجی عرفان دا، پوائنٹ ساڈے بھائی عباس آرمی والے ٹیم دا۔ رانے کاشف 3-14 ول، 5000 روپیہ اوہدے ولوں دوواں جپھیاں دا۔ اگر علی جٹ دو جپھے کرے تاں 5000 روپیہ رانے کاشف ولوں علی جٹ دا مان سمان ہوئے گا۔ رانا کاشف ساڈا بگ کبڈی پروموٹر بھائی سعید جٹ دا یار۔ ایدھر پوائنٹ ہو گیا بالی جٹ دا۔ بالی آ پت، جلدی آ، جلدی آ، ہلے کبڈی بڑی باقی اے ساڈی۔ چلو جی، اور ساڈے مہماناں نے کیمرہ میناں دے اور آفیشلاں نال مان سیوا کیتی اے بھائی، اسیں برابر تقسیم کراں گے ایہناں نوں انشاءاللہ، ٹینشن نہیں لینی۔ آ راجہ حیدر ڈیلٹو، 1000 روپے دا جپھا اگر کردا تے ڈیلٹو، راجہ حیدر، راجہ حیدر ڈیلٹو، پوائنٹ راجے حیدر دا۔ آ کوڈی دے ڈسپلن توں صدقے جاواں راجیا، تیرے کھیڈ کے نکلن توں۔ کہندے حاجی سجاد صاحب کہندے، پہلے چھیتی کتے کوئی یار نہیں بنائی دا، ہلو ہائے ہو جے بہتا سر نہیں چڑھائی دا، تے وچ وچالے والا کم کدی کری دا نہیں، گل نال لائی دا جاں کسے گل پے جائی دا۔ چودھری محمد اسماعیل صاحب، بگ کبڈی سپانسر، میلہ مالک حاجی اسلم سدھو صاحب۔ ایدھر اوہ منڈا لگ گیا، کیہڑا لگ گیا؟ آفتاب لگ گیا، آرمی والا عثمان ڈوگر 47 جگ والا۔ اگر جپھا کردا تے 2000 روپیہ آفتاب واسطے چودھری فیصل ولوں، 2000 روپیہ چودھری فیصل ولوں آفتاب دا۔ چودھری ندیم صاحب ولوں 1000 روپیہ، چودھری فرخ ولوں، چودھری ارشد ولوں 1000 روپیہ، چودھری حماد ولوں، چودھری علی گجر ولوں، علی زیاد گجر ولوں 1000 روپیہ اور چودھری اسماعیل جٹ ولوں، حاجی اسلم صاحب ولوں اور چودھری ساجد بشیر بھٹہ صاحب، حاجی اسلم صاحب، زین اسلم، عدنان اسلم اور زاہد وپاری صاحب، اور دو ہزار 500 روپیہ بھائی۔ مٹھو بھاجی آ جاؤ۔ 5000 روپیہ لگا دوواں جپھیاں دا جی علی جٹ دا۔ جی آ جا بھائی، ہنیرا ہو رہیا جی۔ چودھری اسماعیل صاحب، حاجی فرحان بوس صاحب نے 10,000 روپیہ راتیں میرے واسطے گھلیا سی، 5000 اوہناں نے اج فیر گھلیا جی۔ اور ساڈا مٹھو بھاجی، 5000 روپیہ اوہناں دے کول آ۔ فرحان بوس صاحب اور چودھری شہر جٹ صاحب ملیشیا والے، اوہناں نے 5000 روپیہ میرے واسطے اور مٹھو بھاجی دے تعاون نال آیا۔ مہربانی جی۔ فرحان بوس صاحب، حاجی اسلم صاحب دا پتر، زین اسلم دا بھائی، عدنان اسلم دا بھائی تے یاراں دا یار ساڈا نوید انجم المعروف مٹھو بھاجی 50 چک والا۔ ایہہ اوہ مٹھو بھاجی کینیڈا والا اسیں وائرل کیتا، ایہہ وی مٹھو بھاجی اسیں وائرل کر دینا انشاءاللہ۔ 5000 روپیہ، مہربانی، شکریہ جی فوجی عرفان صاحب جی۔ حاجی سجاد صاحب، تہاڈے تعاون دا، تہاڈیاں محبتاں دا، حماد راٹھا صاحب، چودھری ندیم صاحب، چودھری آصف صاحب، رانا ذیشان صاحب، رانا احمد صاحب، رانا حیدر صاحب، ایم ایس والے۔ پوائنٹ ایس ویلے محمد عرفان فوجی دا۔ بھائی پوائنٹ 24-24 برابر، تاڑی ہونی چاہیدی آ۔ تسیں جنے وی مہمان بیٹھے آ، ہتھ کھڑا کر کے دسو اپنی ایمانداری نال، ایداں دا میچ لکھاں روپیہ لا کے وی نہیں ہوندا۔ ہائے ہائے صدقے علی زید گجر صاحب، تسیں واقعی یقین کرو گجر آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ توں پٹھا کم نہ کرا میرے کول۔ چودھری اسماعیل صاحب، تہاڈے واسطے ایہہ ایس کبڈی توں بعد جی آ 5000 روپیہ فرحان بوس صاحب دی طرفوں میرے واسطے بھائی، مہربانی، شکریہ جی۔ اے راجہ، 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 راجہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ جی، شہریار جٹ، فرحان بوس اور مٹھو بھاجی دی محبت دا شکریہ، مہربانی جی۔ ایدھر میں بھائی تہاڈے، ایدھر آ، جاپھی ایدھر آ۔ بھائی اسماعیل، ساڈے تہاڈے یار آ نا، اک شعر کہ جیہڑی وی گزری اے زندگی قسم خدا دی، کدی ماڑے کردار نہیں رکھے۔ جیہڑی وی گزری اے زندگی قسم خدا دی، کدی ماڑے کردار نہیں رکھے۔ جیہدے سنگ رلے آ، اوہدے نال ٹرے آ، کدی جھوٹے قول قرار نہیں رکھے۔ چودھری عثمان صاحب، جیہڑے بیر دے ویلے کم نہ آؤن، کدی اوہ ماڑے ہتھیار نہیں رکھے۔ بیلی مرد بنائے نیں چن چن کے، کدی چودھری عثمان نے بدنسلے یار نہیں رکھے، کدی چودھری عثمان نے بدنسلے یار نہیں رکھے۔ آہ چودھری عثمان لئی پوری سنگت یاراں دے یار بیٹھے آ، ملک شہزاد صاحب، ملک جاوید صاحب اعوان ڈیری فارم والے، اور ساڈا بھتیجا ملک عامر جاوید اعوان صاحب۔ کیا بات ہے جی۔ چودھری اصغر صاحب، تسیں اپنے بھرا دے مان کردے کہ نہیں؟ چودھری فرخ صاحب، تہاڈا وی یار آ جی۔ کبڈی ادھر فیر حسنین گوندل دی کبڈی۔ حسنین گوندل دی کبڈی۔ آہ 2 نمبر توں کیہڑا ٹرائی کر رہیا؟ بیلٹو، بیلٹو اگر جپھا کردا۔ ہائے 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 ہائے۔ کیڑے پین گے مرے گی سپ لڑ کے، سجن نوں دھوکھا دین والیے۔ پوائنٹ کیہدا بائی؟ ریڈر دا، حسنین گوندل دا پوائنٹ جی۔ پوائنٹ 3-14 دی ٹیم دے کھاتے۔ ادھر آ حسنین گوندل، ادھر آ۔ ایہہ بائی ساجد بشیر تینوں لگ کے دیکھنا چاہندا، ادھر آ۔ اور چودھری ساجد بشیر بھٹے والے میرے واسطے وی 1000 روپے دا مان سمان، محبتاں دا شکریہ، مہربانی۔ چودھری ساجد بشیر بھٹہ صاحب، SDO Pakistan واپڈا، پیر محل۔ چل وی کبڈی فیر کامی بھٹی دی۔ ادھر کامی بھٹی دی، دتو بلوچ، کامی بھٹی، دتو بلوچ، کامی بھٹی جی۔ رانا احمد صاحب، چیچہ وطنیوں میچ دیکھن آئے ہو بھائی، تہاڈی وی آمد۔ رانا زبیر اللہ صاحب، رانا احسان صاحب، پاکستان پنجاب پولیس 108 بہرحال، سابقہ کبڈی پلیئر رانا حیدر صاحب اور رانا احمد صاحب، رانا ذیشان اکبر صاحب، تن راجپوت ساڈے اس مہماناں دی، اس یاراں دی سنگت شامل ہے۔ رانا ذیشان اکبر صاحب ذیلدار۔ ایہہ کوئی گل نہیں چودھری صاحب، میری نگاہ چ آ۔ نہ، نہ، اوہ مراثی دے کہن مطلب نگاہ دا کوئی گل نہیں۔ رانا ذیشان صاحب، ایہہ تسیں آئے ہو نا تھلے، ایتھے اپنے کول بہت ٹائم آ جی۔ میں شکریہ ادا کراں گا چودھری علی زہر گجر صاحب دا، چودھری حماد راٹھا صاحب دا اور چودھری ندیم صاحب جرمنی والے دا اور اوہناں دے نال نال کاشف ڈھلوں صاحب دا۔ جی بالکل، اعلان کیتا جی رانے کیش ولوں 5000 روپیہ علی جٹ دے دوواں جپھیاں دا جی۔ کامی بھٹی زندہ باد، بہت ویل ڈن جی۔ چودھری ندیم جرمنی والے، چودھری عامر ڈھلوں صاحب، چودھری کاشف ڈھلوں صاحب، فرخ ڈھلوں صاحب، چودھری اسماعیل جٹ صاحب، ساڈا اج دا لاڑا، اس میچ دا لاڑا دیکھنا پئے گا بھائی، دیکھنا پئے گا۔ پوائنٹ جاپھی دا۔ لو جی، 2500 روپیہ تیرا ہو گیا اک جپھے دا رانے کاشف ولوں۔ علی جٹ، رانے کاشف ولوں اک جپھے دا 2500 ہو گیا، اگر دو کردا تے 5000۔ ادھر آ علی جٹ، چودھری ارشد ڈھلوں والوں، فرخ ڈھلوں والوں 1000 روپیہ، چودھری ندیم صاحب والوں 1000 روپیہ جرمنی توں۔ بھائی اعلان جیہڑا کرایا سی پورا کرنا۔ چودھری ندیم صاحب والوں، چودھری حماد والوں وی 1000 روپیہ۔ جی چودھری ساجد بشیر صاحب والوں وی 500 روپیہ۔ ادھر آ، ادھر آ۔ 1000 روپیہ میرے واسطے جیہڑا SDO Pakistan واپڈا۔ آ جا، آ جا بھائی، آ جا۔ جی چودھری ساجد بشیر بھٹہ صاحب، 1000 روپیہ میرے واسطے اور 500 روپیہ علی جٹ واسطے جی۔ جی رانا ذیشان صاحب، تہاڈے واسطے اک شعر آ۔ دنیا اک پاسے، پیسہ اک پاسے۔ او بھائی، آ جا، آ جا، جلدی آ جا۔ جتو بلوچ، خونخوار جاپھی اپنے پنڈ دا جتو بلوچ جی۔ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ چودھری عثمان صاحب، دل وچ قدر ہوندی آ کجھ خاص خاص دلداراں دی۔ ایم نہیں چودھری آصف نوں، رانے ذیشان نوں نال پایا وا۔ چودھری فرخ صاحب ولوں 1000 روپیہ۔ کوئی گل نہیں، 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 کوئی گل نہیں۔ کوئی گل نہیں۔ میں کہندا اج نک بند کر دتے ساڈے مہماناں نے یار پلیئراں نوں، پیسے نہیں پھڑ ہوندے۔ اور یقین کرو کہ جتھے 15-15 لکھ روپیہ وی انعام ہوندا وا، کوئی وی اینے پیسے نہیں سٹیج توں لے کے جاندا کھڈاری، جنے ساڈے اج مہماناں نے، چوہدری ندیم صاحب نے، چوہدری رفیق صاحب نے، چوہدری اسماعیل صاحب نے، چوہدری حماد راٹھا صاحب نے، چوہدری علی زہر گجر صاحب نے، عامر ڈھلوں صاحب نے اور فرخ ڈھلوں صاحب نے، ارشد ڈھلوں صاحب نے، ساجد بشیر بھٹہ صاحب، ایس ڈی او پاکستان ناورا نے اور چوہدری آصف نمبردار صاحب۔ آئے ہائے ہائے ہائے، ایدھر۔ چوہدری حاجی اصغر صاحب ولوں ماشاءاللہ وڈے مان۔ بھائی کی پوائنٹ کی ہے؟ اک منٹ بھائی، آہ میں کبڈی روک یار، آہ بندے باہر ہوو یار، پچھے ہو جاؤ۔ ایہہ بندے آ رہے آ بھائی، اپنی عزت اپنے ہتھ چ، باہر ہو جاؤ۔ ایتھے بھائی لکھاں روپئے لگے پئے کبڈی دے اتے۔ بھائی نمبر پچھے ہو جا ذرا، ایہہ کڈھ سارے باہر۔ بھائی ایتھے خون پانی اک ہویا پیا وا ہن تاں۔ بھائی رانا ذیشان صاحب، دل چھوٹا نہیں کرنا، قرضے رب نے لاہنے بھائی۔ توں ذیلدار آ، 112 12 پنڈ چوہدریاں دا پنڈ آ، راجپوتاں دا پنڈ آ۔ ایدھر دیکھنا پئے گا، دیکھنا پئے گا۔ حسنین گوندل، ڈیلٹو، ڈیلٹو، حسنین گوندل، ڈیلٹو۔ بھائی توں بچ جا، میں تاں اگے بچ گیا سی۔ حسنین گوندل دی کبڈی۔ چل بھئی کامران کامی بھٹی دی کبڈی۔ بھائی پوائنٹ دسیں کی آ، پوائنٹ پوزیشن دسو کی آ۔ ہلے تک عوام بالکل اپنے پیراں تے کھڑی آ۔ میں شکریہ جی جناب زین بلوچ صاحب، 247 رابطے سمندری، استاد محمد عمران صاحب اور بھائی محمد کاشف صاحب سمندری توں آئے ساڈے مہمان، ساڈے چیف گیسٹ اور چیچا طور تے سدا دتا استاد عمران نوں، اوہ پہنچے آ، مہربانی، شکریہ جی۔ بھائی پوائنٹ بالکل برابر جا رہے، اک پوائنٹ the فرق ہلے تک۔ تے جیہڑا بندہ میچ the and نہ دیکھ کے گیا، اوہنوں پورا سال پچھتاوا رہنا وا کہ کی بنیا۔ ایداں دی کبڈی تسیں، مٹھو بھاجی جی، ایداں دی کبڈی نہیں ہوندی۔ ایہہ منور بھٹی دیاں ساریاں محنتاں وا، احمد چیئرمین، بھائی آصف بھٹو دیاں، بھائی شفقت ورک دیاں تے حنیف جٹ ٹیم کوچ دیاں محنتاں بھائی جی۔ چل بھئی بالی، سوری، عثمان ڈوگر، عثمان ڈوگر۔ اگے بھولا کمالی والا کھڑا، ایہہ اعجاز جٹ کھڑا، تے ایدھر منڈا آفتاب آرمی والا کھڑا۔ ایہہ کیہڑا لگ گیا منڈا؟ آفتاب لگ گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ڈوگرا، او جی او ڈوگرا، 47 جگ دا چیچہ وطی دا مان استاد آصف سب انسپکٹر، اوہدا شاگرد 47 جگ سجاد جٹ دا۔ بھائی بندے باہر کڈھو، بندے باہر کڈھو۔ نا جی نا بھائی نا، مہمان آ۔ آ جاؤ، آ جاؤ بھائی، آ جاؤ۔ بھائی باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ او یار، پلیئراں دے وادھے گھاٹے ہوندے، تسیں کاہدے واسطے اندر آ گئے ہو؟ ایہہ تے پلیئراں دے چلدے رہنا کم یار۔ لو جی، ایہہ میلہ خراب نہیں ہویا، ساڈی عوام نے کر دتا خراب جی۔ آہ عوام نے ساڈا ستیاناس کر دتا۔ آ تماشائی باہر آ جاؤ، 7 منٹ کبڈی رہندی آ۔ کبڈی ہونی آ تے انعام ہونا وا۔ ایہہ جان بجھ کے رولا پایا، جان بجھ کے۔ جان بجھ کے رولا پا۔ ایہہ 3 پوائنٹ ایہناں دے۔ کسے بندے نوں دینا۔ جتی توں پار جا کے بک نہیں مار سکدا بندہ۔ آپدے پاسے جو مرضی۔ ہیلو، او ہیلو، اک گل سنو سیانی۔ او تسیں لن پھاڑ لو۔ آپدے سائیڈ تے کرو۔ تہاڈی گل من لئی۔ اوہنوں کہہ 7 منٹ کبڈی کھیڈ۔ نہ کریو ایہناں نوں۔ اوہنوں کہہ 7 منٹ کبڈی کھیڈنی پینی۔ بھائی، 7 منٹ جیہڑی کبڈی رہندی آ نا، اوہ کھیڈنی پینی آ۔ انتظامیہ دا، ایہہ کمیٹی دا فیصلہ جی۔ نہیں نہیں، اوہ دیواں گے۔ آہو، نہیں نہیں، خراب آ، ناراض نہیں کرن لگے۔ ہاں ہاں ہاں۔ اوہ یار 10 منٹ۔ بھائی، 7 منٹ کبڈی رہندی آ۔ عثمان پت ایدھر آ۔ قہار۔ بھائی، بندے باہر ہو جاؤ۔ او بھائی، باہر ہو جاؤ یار، باہر ہو جاؤ۔ اگلی ٹیم ہن نہیں کر رہی۔ اسیں اوہ تیرے سامنے رولا پایا۔ اسیں میچ کراؤنا 7 منٹ پورا۔ بھائی، اسیں کھیڈنے ہن اگلی ٹیم آوے، آوے۔ ہر گل تے رولا پائی جاندے۔ او گراؤنڈ دا، ایتھے گراؤنڈ خالی کر۔ بھائی، گراؤنڈ خالی کرو۔ بجھ کے رولا بنا، ہنیرا کر رہے آ۔ بھائی، گراؤنڈ خالی کرو یار، گراؤنڈ خالی کرو۔ صحیح کیتا ایہنے۔ چوری۔ او بھائی، گراؤنڈ خالی کرو یار، اسیں کوئی فیصلہ کرنا یار، گراؤنڈ خالی کرو۔ ایہہ گراؤنڈ خالی کرو یار۔ او انتظامیہ ایتھے ساری میرے لاگے کھڑی جی، نمبر صاحب، احمد صاحب، جا کے بندے باہر کڈھو نا یار۔ اے بھائی، باہر ہو جاؤ یار، باہر ہو جاؤ۔ ایہہ بھائی، اونی دیر تک فیصلہ نہیں ہوندا جنی دیر عوام باہر نہیں جاندی۔ 7 منٹ میچ ایتھے ہوئے گا گراؤنڈ دے وچ۔ تہانوں اسیں ریکویسٹ کردے رہے کہ ٹائم دے نال آؤ، اسیں پورا میچ کراؤنا۔ بھائی، ایداں ای سیگا۔ تسیں تاں پہلے جان بجھ کے غلطی کیتی کہ ٹیماں گراؤنڈ چ ٹائم نال نہیں آئیاں، ہن رولا پا لیا۔ باقی گل بھائی انعام والی، اوہ انشاءاللہ دے کے گھلاں گے، تہاڈے نال وعدہ۔ بھائی قہار، ایہہ گراؤنڈ خالی کرو بھائی، ہو گیا خالی، وسل مارو یار، وسل مارو۔ بھائی انور گجر صاحب، وسل مارو۔ بھائی مجید، ارے آ۔